بسم اللہ الرحمن الرحیم. اللہ تو نصار مکے بھی لے جائے تو مدینے بھی لے جائے. مکے جانا چاہتے ہو مدینے بھی جانا چاہتے ہو ماشاءاللہ ذوق رکھ دے جے شوق رکھ دے جے. میں دعا کرنا تسی بھی دعا کرو تسی میرے واسطے کرو میں تواڈے واسطے کرنا. اللہ میرے سمیت سارے جتنے بھی مرکز چاہے نہیں اللہ نے سارے مکے بھی لے جائے تو مدینے بھی لے جائے. سونے پیغمبر دی شان دے اندر چاند ایک اشعار میں پیش کرنے نے اس تو بعد انشاءاللہ میرا سلام بڑا مختصر دے. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلا جس دیا انگلا چاند آسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلا جس دیا انگلا چاند آسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے. سپیکر والا گزارش ہے ذرا سونا کر کے سپیکر چلاؤ سونے پیغمبر دی شان بیان کرنی ہے تے ذرا آمین کیا جے میں دعا کرنے لگا. اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے. آمین کہنی آمین. اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ مدنی آوے. اکھیاں بکھیاں اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. جیدہ جیدہ ایمان ہے وہ گج بج کے سبحان اللہ کہے گا. سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلا جس دیا انگلا چاند آسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں. اس مکھڑے نو جو تک لیندا اپنا ہوش نہ رہندا. کیڑا مکھڑا سونے پیغمبر دا چہرہ سونے پیغمبر دا مکھڑا. اس مکھڑے نو جو تک لیندا اپنا ہوش نہ رہندا اپنا ہوش نہ رہندا. نہیں کوئی ریسا نہیں کوئی ریسا شیما دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر
دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیاں انگلاں چند سمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر نرالا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ اکھیاں دا تارا جانا جے مکہ مدینہ جڑا ٹل لا کے سبحان اللہ دی آواز آئے او دا مکہ شہر نرالا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ اکھیاں دا تارا نہیں کوئی ریسا نہیں کوئی ریسا زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلا چند سمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اللہ سونا اللہ سونا اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے دا میٹھا جملہ ہے نا میرا دل کرنا میں بار بار پڑھی جاواں جے اللہ نے قبول کر لیا تے سیدھا مکے تے مدینے انشاءاللہ پہنچ جانا ہے اللہ سونا کرم کماوے ساڈے خواب چ مدنی آوے ساڈے خواب چ مدنی آوے اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جس دیا انگلا چند سمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں السلام علیکم آج دے پروگرام دی ریکارڈنگ توانو ربانی آفیشل نیو یوٹیوب چینل تو مل جائے گی تمام دوست احباب اس چینل نو سبسکرائب بھی کرو اور اے تواڈا اپنا ربانی آفیشل چینل ہے تاکہ انہاں دے دین دیاں پروگرام دیاں ویڈیوز تقریباً پوری دنیا دی اندر جان جنہ تسی ویکھو گے جنہ شیئر کرو گے سبسکرائب کرو گے اونا زیادہ چینل نو پروموٹ ہوئے گا تسی سارے احباب مل جل کے اس چینل نو پروموٹ کرو جزاک اللہ خیر